زمین تو واپس جا بھی رہنے کی کمال ہے، اور کمال دے ہوئے انسان دنیا تو اور اللہ دے کول پہنچ جائے، ستا آسمانات دی سیر کرائے، کمال دے پھر ہے۔ اللہ فرماندے نے سبحان اللذی سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا سبحان اللذی اسرا بعبدہ، پاک و ذات کیڑی جن نے سیر کرائی، کنوں سیر کرائی ہے؟ رب نے نہیں آکھیا نوری نو سیر کرائی ہے، کن نے سیر کرائی، کنوں کرائی؟ رب نے نہیں فرمایا نوری نو سیر کرائی ہے، جنہ نو سیر کرائی ہے۔ عرشہ والے رب نو پتا سی، اور 14ویں 15ویں صدی دے ملوانے مشرک آ جان گے، او میرے نبی نو انسانہ دی صف وچوں کڈ دین گے۔ رب نے قرآن بنایا، مولوی تو کڈنے اپنے سینے وچوں کڈ دے، پر رب دے قرآن وچوں نکل سکدا؟ رب دے قرآن وچوں نہ نکلے، اللہ دی قسم ہے قیامت تک دے ایمان والے دے سینے وچوں بھی نکل سکدا؟ نہیں نکل سکدا۔ رب فرماندے نے سبحان اللذی اسرا بعبدہ، میں سیر کرائی ہے، او پاک ذات نے سیر کرائی اپنے بندے محمد مصطفیٰ نو، سیر نبی نو کرائی رب نے عبد کیا ہے۔ اس واسطے میرے بھائی اللہ اپنے قرآن اندر کہہ رہے ہیں قل انما انا بشر مثلکم، میرے محبوب تو کہہ دے میں تو آڈے جیا بشر انسان ہاں مغالتے پائے لوگاں دے دل اندر، اوہ نبی دا تے رب دا مقام ایک جیسا، نبی دی ذات اور پیغمبر دی ذات اندر فرق ہے، اور پیغمبر خدا دے نبی دی بات اندر فرق، ذات اندر فرق ہے، بات اندر فرق، سمجھ آ رہی ہے؟ اور رب دے رسول دی ذات اندر فرق ہے لیکن بات اندر فرق نہیں، اور ایمان تادی مکمل ہوندہ ہے اگر ذات اندر فرق سمجھیا جائے۔ اے فرق ویکھ لے، رب دی ذات جیڑی ہے، رب کسے وچوں پیدا نہیں ہویا، میرا نبی پیدا ہویا ہے، فرق آ گیا ہے، اور رب دی اولاد کوئی نہیں، میرے پیغمبر دی اولاد ہے، فرق ویکھ لے، رب کھاندا نہیں، میرے نبی نے کھادا، رب دے نبی، اور رب پیندہ نہیں، کائنات نو پلاندا ہے، میرے نبی نے پیتا، رب سوندہ نہیں، اپنے نبی نو سوایا، میرا نبی سوندہ رہا، جیڑا سو جائے وہ رب دا حصہ نہیں ہو سکتا، وہ نور نہیں ہو سکتا، ہاں رب دا حصہ نہیں بنے، رب سوندہ ہے، نبی رب دا بندہ ہے، نبی ستا نہیں، اور تو کہیں گا دلیل کی ہے، رب دے نا سون دی دلیل کی ہے، اللہ دا قرآن سن لے، اللہ فرمان دینے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنۃ ولا نوم، فرمایا اللہ نو نیند نہیں آندی، اللہ نو اونگ بھی نہیں آندی، اللہ نو نیند بھی نہیں آندی، رب سوندہ نہیں، رب نو اونگ آندی، رب نو اونگ نہیں آندی۔ جناب موسیٰ علیہ السلام نا رب نال ہم کلام نے تے گلاں کر دیا نا، آندے نہیں اللہ میں نو اے تے دس دے، اور سارا جہان سو جاندہ ہے، نیک سونگ ہے بد
सौ गए, बादशाह भी सौ जाता है, रब्बा वजीर सौ जाता है। अल्लाह ते दस तू भी सौना है कि नहीं सौंदा? रब्बा तैनू भी ऊँग आंदी है कि नहीं आंदी? वाह मेरे या रब्बा, अपने नबी नू किवें समझाया? फरमाया मेरे मूसा इंज कर ले, अपने हाथ अंदर शीशे दिया। इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह ने ये वाक़या दर्ज फरमाया, साहबदार फरमाया मेरे नबी अपने हाथ दे अंदर शीशे दिया दो बोतल पकड़ ले। अल्लाह पकड़ लिया ने और रब फरमाते ने मेरे मूसा तू सोना नहीं। अल्लाह ठीक है, ए फर्क रब दसन लगे है, बंदे ते रब अंदर फर्क ही है। अगर पहचान हो जाए ते कोई बंदा फिर मुशरक रह सकदा, और रब दी ते रब दे बंदे दी पहचान हो जाए, खालिक ते मखलूक दी अगर पहचान हो जाए, राज़क रिज़क देन वाला ते रिज़क खान वाले दी अगर पहचान हो जाए, अल्लाह दी कसम है कोई बंदा किसे मोए दी कबर ते अपनी जबीने न्याज चुका सकदा नहीं, चुका सकदा। हुण ये बंदे ने अल्लाह दे नबी ने मूसा अलैहिस्सलाम अखा तारे लाइया, ये बोतला पकड़ के बैठे ने, रात दा हिस्सा गुजर गया है, अपने आप नू संभाल लेने, और आखिर नींद आ गई है, ऊँग आई है ते फिर संभलते ने, फिर ऊँग आ गई, नींद आ गई, नींद दा गलबा हो गया। और एवें ते नहीं आंदे, बंदे नू सूली ते भी नींद आ जाती है। ओए बस दा ड्राइवर, गड्डी दा ड्राइवर, हालां उन्होंने पता है मैं मौत ते राह चढ़िया, और अगर मैनू नींद आ गई, मैनू ऊँग आ गई, मेरी गड्डी दूसरे नाल टकरा जाएगी, मैं भी मर जावांगा, जिंदे नाल टकराएगी वो भी मर जाएगा। उन जान बुझ के कोई बंदा गड्डी चलान वाला सौ सकदा? बोलो सौ सकदा? उनदे ते इंसान है ना, उनदे ते नींद दा गलबा होएगा, ओनू इलम नहीं रह जाएगा, पता नहीं रहेगा, ते फिर ऐसा मंजर बनता है। ये अल्लाह दे नबी ने मूसा अलैहिस्सलाम ते नींद दा गलबा हो गया, आप सोंगे ते अल्लाह दे नबी दे आपस विच दोवें हाथ टकरा गए ने, बंदा सौ जाए हाथ टकरा गए ने, शीशे दियां में बोतलों टुट के डिग पैंदियां ने, ऊँग जली गई, जाग आ गई है। मूसा अलैहिस्सलाम परेशान हो गया, बोतलां टुट गई ने, ते अल्लाह फरमांदे ने ए मेरे मूसा नबी पता लगे ही कि नहीं मैं सोना कि नहीं सौंदा? तेरा मेरा फर्क है वे, तू सौ गया, तेरे हाथ विच दो शीशे दियां बोतलां ए टकराइयां ते टुट गईयां ने। ए मेरे मूसा अगर मैं सौ जावा, जमीनो आसमान दा निजाम मैं चला चलान वाला, अगर मैं सौ जावा ते जमीनो आसमान आपस में टकराए ते सारी दुनिया ही तबाह बर्बाद हो जाए। ला ताखुज़ू सिनतुन वला नौम, अल्लाह नू ऊँग आंदी नहीं, रब नू नींद नहीं जे आंदी। आई फर्क रब दस रहा है। और मक्की मस्जिद अंदर आने वाले तू सोचेगा ये ते नबी मूसा दी गल हो रही है, और साडे नबी दी गल ते नहीं, साडे नबी नू नींद ना आंदी होएगी। ना ना मेरे भाई, मेरे ते तुहाडे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम बुखारी मुस्लिम अंदर मौजूद है। अल्लाह दे नबी एक गज़वे तो वापस आ रहे हैं, आप दे सहाबा आप दे नाल, सहाबा चल दे आ रहे हैं, आकर थक गए ने, सहाबा अर्ज़ा करते ने अल्लाह दे नबी इजाज़त होवे ते असी इस जगह ते जरा ठहर जाइए, अल्लाह दे नबी आराम कर लईए। मेरे आका फरमांदे ने आराम ते कर लेने आ। अल्लाह दे नबी फरमांदे ने मेरे सहाबा सौ ते जावांगे, किधरे ऐसा ना होवे असी सौ जाइए ते नमाज दा वक्त चला जाए।
اوے پیغمبر دیا امتیا تیرے نبی نے نماز دا فرق کیتا ہے نماز دا فکر کیتا ہے سفر اندر تے نماز دا فکر کیتا ہے او جس پیغمبر دی ولادت دا تذکرہ کر کے تینوں تے سال بعد چنیاں دا فکر لگے ہے تینوں تے سال بعد لیٹا لگام دا فکر ہے تے جیڑا مشن نبی دے کے گیا ہے اس مشن دی پرواہ نہیں کردا میرے نبی نو فکر کردا ہے آپ فرماندے نے صحابہ کدھر سو جائیے تے نماز نہ گزر جائے حضرت بلال کو رضی اللہ تعالیٰ عنہ آندے نے محبوب چلو تسی بھی سو جاؤ تے میں پہرا دیاں گا صحابہ سو جان تے اللہ دے نبی نماز دے ٹائم میں تو انو جگا لواں گا سبحان اللہ سبحان اللہ صحابہ سو گئے تھکے سن سفر دے صحابہ سو گئے آقا بھی سو گئے مرید بھی سو گئے تے پیر بھی اور ایمان نال دسو ستے بندے نو نماز دے وقت دا پتہ لگیا اور اے بندہ بھی کوئی عام بندہ نہیں اے تے پورے جہان دے سر دا تاج رکھنے والے عزت عظمت دے اور انہاں دا مقابلہ ہی نہیں کوئی کر سکتا عقیدہ ٹھیک کرو آج جاندے نے ولی مر جائے بزرگری مر جائے قبر دفنا دے منع دے حساب نال مٹی پا لے تے اے بابے دی قبر وال کوئی کروں تور پائے نو قبر وچ پہلے ہی پتہ لگ جاندہ ہے نبی اجے ستے نے نبی ستے نو نماز دے وقت دا پتہ نہ لگے تے ولی مر جان تے تو کروں چلے تے ولی نو پتہ لگ جائے دسو ایمان نال اور جیڑا نبی نو اور اینا ولیاں تو بھی نیچا سمجھ لے گستاخ ہوئے کہ جیڑا پیغمبر دی عظمت بیان کرے او پیغمبر دا گستاخ ہے پتہ لگ دا اور اے تے پھر مر گئے ولی فوت ہو جائے نا تے اندہ جنازہ چار پائی تے رکھ کے پڑھ دے ہون جنازے تو پہلے بابا فوت ہو جائے ایمان نال دسو اپنا پتر ہوئے تے باپ ہوئے یا بیٹا ہوئے باپ ساری زندگی ان دے نال محبت کر دے تے جے او ہوئی بیٹا بیمار ہو جائے تے ان بیٹا سمجھ دے کہ میرے اللہ میرے تے ایسی بیماری نہ آئے کہ میرے سطر تے میرے ابو دی نظر پہ جائے میرے تے بیماری ایسی نہ آئے باپ آندہ ہے کہ میں باپ بے شک بجا ہاں لیکن ایسی بیماری نہ آئے کہ میرے سطر تے میرے بیٹے دی نظر پہ جائے ہوش آواش ہوئے تے کوئی پسند کردہ ایمان نال دسو جے ولی قبری پیا جان دے فوت ہو گیا ہے اور اندے مریدہ اندے بیٹیا اندے کپڑے سارے لا کے پھٹے تے پالے انہوں استنجا مرید آپ کرا رہے ہیں جے بابے نو پتہ ہی ہے تے انہوں استنجا اپنے آپ کیوں نہیں پہ کردہ پتہ لگیا پتہ لگدا فوت ہویا نو پتہ لگدا یہ تے صرف نیند آئیے حضرت بلال کہنے لگے سونیا تسی سو جاؤ تے میں تو انو جگا دیاں گا صحابہ نو بھی اٹھا دیاں گا اللہ اللہ رب دسنا سی اپنے پیغمبر دے امتیاں نو صحابہ بھی سون گئے آقا بھی سون گئے تے بلال جاگ دے رہے تے اپنے اونٹ دے نال ہی نا ٹیک لاگے بیٹھے جاگ دے رہے تے جے جاگ دے ہی رہیں دے تے آپ فرق کنج پتہ لگنا سی آخر بیٹھے حضرت بلال نو بھی نیند آگئی سون گئے ستے تے نماز دا وقت گزر گیا حتیٰ کہ آسمان دا سورج جیڑا ہے وہ نکلے آیا ان کے ہی آندے نے جی حضرت علی دی اثر دی نماز رہ گئی آپ دی گودی ویچ نبی پاک دا سر سی انہی دیر سورج غروب ہی نہیں ہویا جنہی دیر علی نے نماز نہیں پڑھ لے ایمان نال دسو حضرت علی دی شان اللہ ہے یا آمنہ دلال محمد مصطفیٰ دی شان اللہ ہے اور پیغمبر دی عظمت اللہ ہے پیغمبر سو جائے تے اسمان دا سورج نہ رکے حضرت علی دی کود وچ نبی ہوئے تے اسمان دا سورج کنج رک سکتا ہے سورج چڑھ گیا اپنے ٹائم تے سورج نکلیا
سورج دیا شواما میرے محمد دے چہرے تے پہ گئی اللہ اللہ میرے پیغمبر اٹھے اور پیغمبر تو پہلے بھی صحابہ دے چہرے تے شواما پہیاں میرا صدیق اٹھیا میرا فاروق اٹھیا رب دسنا چاہتا ہے او میرے ابو بکر و عمر ویکھ لو تواڈا نبی اجے آرام کر رہا ہے مت اسی مشکل کشا سمجھ لو ہن حضرت عمر دا حوصلہ نہیں بہ رہا بس تکبیرات پڑھ دے الفاظ کول کہ آقا آپ ہی بیدار ہو جان میرے آقا دے چہرے تے سورج دیا شواوا پیا میرے آقا بیدار ہو گئے پیارے بلال نو مخاطب فرمایا او بلال تو تے کیا سی سونے سون جاؤ جگا لانگا تے تو سانو جگایا ہی نہیں وجہ کی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کہہ لگے سونیا جن نے توانو سوا دیتا ہے انہیں میں بلال نو بھی سوا دیتا ہے پتہ لگیا نیند آئے تے پتہ لگدا نبی سون گیا رب سوندا اے فرقی رب دے رسول دا میرے آقا نے فرمایا چلو اٹھو اے تو جلدی چلو اگے جا کے میرے آقا نے فرمایا بلال ہن اذان کہے بلال اذان کہی تکبیر گئی سورج نکل چکا ہے سورج مکمل نکل گیا میرے آقا اذان کہلوا کے تکبیر کہلوا کے نبی پاک نے صحابہ نو فجر دی نماز پڑھا دیتی ہے فرق ہے میرے پیغمبر دی ذات اندر اور رب دی ذات اندر پر لوگوں ذات دا فرق ہے بات دا فرق ہے بات جو رب کہندا ہے اور رب دا رسول کہندا ہے اور ایک فرق اور ویکھ لے اور رب بھولدا نہیں رب نہیں بھولدا نبی بھول جاندا ہے رب بھولدا نہیں نبی کولو ہاں میرا بھولنا اور ہے میں بھی انسان تو بھی انسان ہے لیکن میرا بھولنا اور ہے اور میرا نبی بھولیا بھی اونا دا بھولنا بھی میرے رب نے دین بنا چھڑیا ہے نبی دا بھولنا بھی رب نے دین بنا چھڑیا ہے اللہ دے نبی ایک دن ظہر دی نماز پڑھائی آقا نے 4 رکعتاں پڑھانیاں سن میرے نبی نے 4 دی بجائے 5 رکعتاں پڑھا دیتیا سلام پھیرے آپ صحابہ ان جرت نہیں کوئی کردا ایک کہہ لگیا اللہ دے رسول آج نماز میں کوئی کاٹا وعدہ ہو گیا ہے یا تو آنے کو لو پول ہو گئی ہے میرے آقا نے فرمایا ابو بکر عمر اے کی کہندہ ہے کہنے لگے اللہ دے رسول گالتے ٹھیک کہہ رہے ہیں آج 4 رکعتاں دی بجائے سونیا تو سب 5 رکعتاں پڑھا دیتی ہے تے میرے آقا علیہ السلام نے پتا جے کی فرمایا آقا فرماندے نے میرے صحابہ میں بھی تو آنے جیا انسان ہاں جے پھول جاواں تے میں نو دس دیا کرو نال آقا نے پھر 2 سجدے کر کے تے اندہ کفارہ ادا کر دیتا ان میرے نبی دا پھولنا امتی واسطے رب نے دین بنا چھڑیا ہے اور لوگوں ہوتے فرق ہے میرا اور میرے پیغمبر دا ہاں ہے تے انسان سر لیکن جتھے مقام دا جتھے مرتبے دا وقت آئے اوتے مقام مرتبہ رب نے فرق آپ ہی دس دیتا ہے اللہ فرماندے نے کل انما انا بشرم مثلکم یوحا الیہ انما الہکم الہ واحد رب نے فرما دیتا سونیا تو کہ میں تواڈے جیا ایک انسان ہاں لیکن تواڈا میرا فرق ہے میرے اتے رب دی وحی اتر دیئے فرق میرا تواڈے تے رب دی وحی نہیں اتر دی میرے تے رب دی وحی اتر دیئے میرے نبی دا فرق ویگل ہے مرتبے دا مقام دا فرق اتنا ہے تے انسان سن اللہ ذوالجلال دی قسم ہے جدو
मुकाम दा वक़्त आया है, मर्तबे शान दा वेला आया है। अल्लाह दे नबी फरमांदे ने मैं एक दिन जा रहा तराजू लगे है, रब दे फरिश्ते आए ने उन्हां तराजू लगा लिया है, उस तराजू दे अंदर एक पल्ले विच मैनू बिठा दिता है। मेरे मुकाबले अंदर अल्लाह दे नबी फरमांदे ने मेरी उम्मत दे 10 बंदियां नू बिठाया गया है, उन्हां 10 नालों मेरा वजन भारी हो गया है। आका फरमाते ने मेरे मुकाबले अंदर मेरी उम्मत दा 100 बंदा बिठाया गया है, उस 100 नालों मेरा पल्ला फिर भी भारी हो गया है। मेरे आका फरमाते ने उस तराजू अंदर एक पल्ले विच मैनू बिठाया, मेरे मुकाबले अंदर 1000 बंदा मेरी उम्मत दा बिठाया गया है। 1000 बंदे नालों मेरा जिस्म मेरा वजन भारी हो गया है। हुण तू सोचेगा नबी दा वजूद मोटा, ना ना ना, और मेरे नबी दे वजूद दा वजन नहीं हो रहा, मेरे पैगंबर दे ईमान दा वजन हो रहा है, पैगंबर दी शान दा, पैगंबर दे मुकाम दा, पैगंबर दे मर्तबे दा वजन हो रहा है। आका फरमाते ने एक पासे मैनू बिठाया गया, मेरी उम्मत दा 1000 बंदा बिठाया गया, जिस पल्ले ते मैं बैठा वो पल्ला जमीन ना लग गया है। 1000 बंदे दा पल्ला ता चढ़ गया, मैं खतरा महसूस किया किधरे 1000 बंदा मेरे ते ना गिर जाए। दूसरा कह लग्या ओ बस कर, इस बंदे दा वजन नहीं हो सकता। 1000 बंदा गया, 2000 बंदा गया, और नबी दा मर्तबा देख ले, फर्क देख ले, अपने नालों अपने आका दा फर्क देख ले, अपने नालों अपने रहबर दा, अपने पीर दा, अपने पेशवा दा। और फरिश्ता कह रहा है इस बंदे दा वजन उम्मती नाल कर दे हो, 10,000 की सारी जमीन एक पासे रख दी जाए, एक पल्ले के अंदर जमीन की सारिया चीजा रख दी जाए, सत्ते आसमान एक पल्ले के अंदर आसमान की मखलूकात रूए जमीन नो दुनिया की हर चीज नो एक पासे रखा जाए, और सारिया चीजा मिल के भी कल्ले मुहम्मद का मुकाबला कर सकती आ। खुदा दी सारी खुदाई एक पासे, मेरे मुहम्मद मुस्तफा दी अजमत शान दा मुकाबला हो सकदा। अजे भी कोई सानू गुस्ताख आके अहले हदीस नु बेअदब कह जाए, और अपना सीना साफ करके चला जा, मेरा कीता है वे फर्क वे हाथ जिनसी लिहाज नाल मेरे पैगंबर इंसान सर, पर मर्तबा मुकाम इतना है केड़ा दुनिया दा इंसान भावे पीर हो, दुनिया दा वली होए, अल्लाह दी कसम है अपनी जगह ते बैठ के अगर दुनिया दा कोई शख्स दरख्त नू इशारा करे और दरख्त उनदे कोल चल के आ सकदा नहीं आ सकदा। फर्क वेख ले अपना ते अपने पीर दा, अपना ते अपने नबी दा। हजरत जाबर रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं पाक पैगंबर दे नाल हां कज़ा हाजत वास्ते, अल्लाह दे नबी जा रहे ने उते छुपन वास्ते दूर निकल गए, कोई चीज नजर नहीं आ रही। आका ने एक दरख्त नजर आया है, मेरे कमली वाले महबूब ने अपनी उंगली दा दरख्त वाले इशारा कर देता है, दरख्त वाली उंगली दा इशारा किया कि दरख्त मेरा मुती हो जा, ताबेदार हो जा। और इंसान सोच, जरा सोच, पैगंबर की इत्तिबा ना करने वाले और पीरा मलंका के पीछे अपने नबी की रिसालत तो दूर रहने वाले, इते ते खुदा दी कसमें दरख्त भी मेरे मुहम्मद दे इशारे ते कुर्बान हो रहे ने। तैनू नबी कहे तू ना मन्ने तेरी मर्जिया, मेरे नबी ने इशारा किया दरख्त वाल, अल्लाह दी कसम है दरख्त जमीन नू फाड़दा मेरे मुहम्मद के कदमां विच आके खड़ा हो जाता है। मेरे आका ने दूसरे दरख्त नू हुक्म किया
وہ بھی زمین پھاڑدا میرے پیغمبر دے کول آیا. نبی پاک نے انہاں دیاں ٹہنیاں این جوڑیاں آپ قضاء حاجت تو فارغ ہوئے. پھر فرمایا اپنی اپنی جگہ تے چلے جاؤ. ہائے او درخت پھر اپنی اپنی جگہ تے اس جگہ چلے جاندے نے. اور درخت نو نبی بلائے. ہائے درخت میرے پیغمبر دی بات تے لبیک کہہ جان. تو امتی ہو کے انسان ہو کے اور ہوش حواس رکھ کے تو اپنے پیغمبر دے آنکھیں نہیں لگدا تے خواب جنت دے وینا نہیں نہیں. ہاں ہاں انسان ضرور نے پر انسان وچ بھی فرق ہے. حضرات رب دے آدم نبی دی اولاد تے ساری ہے اور تینوں انسان تے ابو جال بھی دستا ہے. بولو انسان ابو جال بھی ہے کہ نہیں؟ آدم دی اولاد وچوں ہی ہے نا. انسان ہے. ابو لہب بھی انسان ہے. ابو لہب انسان. رب کی کیا تبت یدا ابی لہب و تب. ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جائے تو ہلاک ہو جائے تو برباد ہو جائے. کیوں تو میرے محمد دا گستاخ تے بے ادب ہے. یہ بھی انسان ہے آدم دی اولاد وچوں پر ادھر میرا صدیق بھی انسان ہے جنہیں میرے محبوب دی آواز تے سب کچھ قربان کر دیتا. رب نے فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون. ہے یہ بھی انسان ہے. میرا ابو بکر بھی انسان لیکن فرق کتنا ہے. لوگوں انسان اسی بھی ہاں لیکن میں اشارہ کرا آسمان دے چن وال. دنیا دا پیر اشارہ کرے آسمان دے چن وال چن دو ٹکڑے نہ ہوئے لیکن میرا محمد اشارہ کرے رب دے حکم نال چن دو ٹکڑے کر کے وکھا دے وے. فرق ہے میرا اور تیرے مصطفیٰ دے مقام عظمت شاندہ. تائی تے صحب دل بولیا فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور جتھے رات میرا سرکار پہنچی ستا فلکانوں چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں تو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں کمر دو ٹکڑے کر گئے دیکھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. او پھرن پیر جگ دے جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگانے وڈیاں پر روڑا نو کلمہ اے روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا. اللہ کو دعا ہے اللہ سانو اپنے محبوب پیغمبر دی عظمت شان سمجھن دی توفیق عطا فرمائے. حضرات نبوت تو پہلے
نبی پاک نو انسان مننا پائے گا، آدم دی اولاد وچوں مننا پائے گا۔ اللہ دے نبی عبد سر، انسان سر، بشر سر، لیکن مقام دے لحاظ نال ساری کائنات تو افضل تے اعلیٰ سر۔ انسان مننے گا پھر نبی دی رسالت بھی مننی جائے گی۔ اگر انسان ہوندہ انکار کرے پھر سمجھ لے کہ نبی دی نبوت دا بھی تو انکار کر دیتا ہے۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔